السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، تہانوں پتہ اک دو دن ہو گئے نیں، بس ایتھے لاہور آ گئے آں ڈی ایچ اے دے وچ، ٹھیک اے۔ تے ہن ایتھے انشاءاللہ ساڈے ڈیرے نیں۔ ماشاءاللہ سوسائٹی چیک کرو، سوسائٹی بڑے مطلب امیراں دا علاقہ اے نا۔ ویکھو نہ کوئی شور شرابہ، نہ کجھ، مطلب پورا نظارہ اے ایتھے، ٹینشن نئیں اے، امیر لوک نیں، نہ ٹینشن نہ کجھ۔ مطلب جیہڑا ساڈا اوتھے رچنا ٹاؤن دے وچ اے، شور شرابہ، رکشے، عوام اے، اوہ بھکھ نال مردی پھردی اے، لڑدی پھردی اے، ٹھیک اے۔ تے انشاءاللہ ہن باہر نکلے آں، باہر نکلے آں، باہر جا رہے آں، باہر جا کوئی ناشتہ نشتہ لے کے آنے آں اپنے واسطے، ٹھیک اے۔ تے ناشتہ کرنے آں فیر، تے تہانوں دکھانے آں انشاءاللہ۔ تسی ساڈے نال رہنا تے ساڈے چینل نوں سبسکرائب کرنا، لائک کرنا تے شیئر کرنا، ٹھیک اے۔ تے تہانوں انشاءاللہ اسی دکھاندے رہواں گے، تسی ساڈے نال رہنا۔ اک تے چھاں آئی اے تے نظارہ ویکھو، فل نظارہ اے ایتھے۔ مارکیٹ آ گئے آں تے ایہہ ویکھو، ایہہ گوشت اے، ٹھیک اے۔ مارکیٹ آ گئے، مارکیٹ ویہنے ہن کی شے پسند آندی اے ناشتے واسطے، فیر اوہ ناشتہ لے کے جانے آں تے جا کے اوتھے کرنے آں اپنے کوٹھی وچ، مطلب کتھے روی دا، ٹھیک اے۔ تے تہانوں دکھانے آں۔ ایہہ تے فیر دکاناں دکوناں نا کھل گئیاں نیں ساریاں۔ تے مطلب کہ میں پورا بازار اے کھان پین والا، سارا کجھ ایتھے لبھدا۔ ایہہ چنے چنے نیں، ٹھیک اے، پھل فروٹ سارا کجھ۔ تے ایہہ چنے چنے سارا کجھ۔ تے انشاءاللہ لے کے جانے آں، اوتھے جا کے کھانے آں۔ او جی، پھلاں آلیو، ناشتہ لے آندا، ٹھیک اے۔ تے ناشتہ کرنے آں۔ ویکھو، ایہہ اپنا کچن اے ایتھے ڈی ایچ اے دا، ٹھیک اے۔ تے انشاءاللہ کرنے آں ناشتہ۔ تے ایہہ ناشتہ اپنا پیا، ٹھیک اے۔ تے ناشتہ کرنے آں انشاءاللہ، فیر اس توں بعد چاہ بنانے آں۔ اج اپنے ہتھ دی چاہ بنا کے پینے آں، ٹھیک اے۔ اچھا جی، پھلاں آلیو، بازار آیا سی، ایہہ بازار اے۔ تے موبائل سی چھوٹا موبائل، اوہنے دو رکھیا نیں، اک آئی فون رکھیا، اک موبائل رکھیا چھوٹا۔ چھوٹے موبائل دی لیڈ گھر رہ گئی سی تے میں کہیا چل لیڈ ایتھوں لے لینا۔ اک ایہہ لیڈ لئی تے کہہ رہیا 200 دی۔ فیر اوہدے نال اوہ بحث بوث کر کے تے فیر 130 دی دتی۔ ایہہ تے حال نیں، ویکھو، ایہہ کرپشن والے، ایہہ لوکاں کرپشن کی کرنی اے، ایہہ آپ ایتھے کرپشن والے بیٹھے نیں دکاندار ای۔ صحیح اے، اینی مہنگائی نئیں ہے کنی ایہناں مہنگائی کیتی، ٹھیک اے۔ تے چلو، ایہہ لے لئی انشاءاللہ، ویکھنا، ایہہ لے لئی، جا کے لانے آں موبائل چارجنگ تے۔ مجبوری سی، موبائل بند ہون والا سی، کال وغیرہ آ جاندی، میں کہیا چلو لے لئیے، ٹھیک اے۔ تے ہن جا رہے آں اپنی کوٹھی تے، اوتھے جا کے انشاءاللہ ذرا آرام کرنے آں، فیر ہن ایسے ٹائم اٹھ کے فیر تہانوں ملنے۔ لو جی، ایہہ کافی بنا کے پین لگے آں۔ کافی چیک کرو کیسی، ٹھیک اے۔ پانی پا کے میں کہیا اج کافی پیویے، چلو کچن دے وچ کافی پئی اے، نالے اج پہلی وار پینڈوں کافی پین لگا۔ تے ویکھو کافی کیسی، کافی پی کے چیک کریے۔ ٹھیک اے، تے ایہہ وے سکا دودھ اے، چینی اے نالے۔ ایہہ چینی۔ کافی بن گئی اے، کافی بنا کے پینے پئے آں، چس آ رہی اے، صحیح گل اے۔ اج پہلی وار کافی بنائی اے تے پہلی وار کافی بنائی اے تے چس آ گئی اے۔ ٹھیک۔